يَا أَيُّهَا النَّبِيُّ إِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صدق الله مولانا العظيم. الصلاه والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك واصحابك يا نعمة الله. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين. الله جل مجده الكريم دي حمد و ثناء حضور سراپائے نور امام الانبیاء شفیع روز جزا احمد مجتبی حضرت محمد مصطفی صلی اللہ تعالی علیہ وآلہ واصحابہ وبارک وسلم آپ دی بارگاہ ناز وچ بے حد و حساب درود و سلام. اللہ کریم دے حضور دعائے رب ذوالجلال اج دی حسین بابرکت پاکیزہ مقدس عالی وقار بزم قبول و منظور فرمائے. اس بابرکت اور حسین اجتماع اللہ کریم اپنے حضور شرف قبولیت عطا فرما کے ساڈے لئی عزت و عظمت اور ساڈے اکابرین مرحومین لئی درجات دی بلندی دا سبب بنائے. اس پاک بزم دے صدقے اللہ اسلام نو غلبہ اہل سنت نو اتحاد پاکستان نو عزت و کامرانی امن و استحکام نصیب فرمائے. رب ذوالجلال اس پاک ذکر دے صدقے اس مملکت خدا داد نظام مصطفیٰ دی بہار اور امت مسلمانوں غیور لیڈرز نصیب فرمائے. خالق کائنات امت دے ہر فرد نو محمد بن قاسم دا جذبہ طارق بن زیاد دی ہمت غازی علم الدین دا عشق عامر عبد الرحمن چیمہ دی تڑپ اور حضرت غازی اسلام ملک ممتاز حسین قادری دی غیرت حمیت نصیب فرمائے. میں شکر گزارا بزم بہار مدینہ جامعہ مسجد مہاجرین مرید کے لیے انتظامیہ جملہ نمازی اہل محلہ امام و خطیب خالق کائنات اس حسین انتظام تے انہوں نے جزائے خیر عطا فرمائے. حضرت صاحبزادہ حکیم محمد جنید علوی صاحب اور حضرت صاحبزادہ پیر محمد سیف اللہ سیفی صاحب اور دیگر انتہائی معزز تمام غلامان رسول خالق کائنات دا بے پناہ کرم ہے جس نے سانو اسلام جیسا عالمگیر مذہب عطا فرمایا.
اسلام دے دامن نال ڈھیر سارے فرقے لا تعداد فرقیاں ان گنت لشکر بے حساب تنظیماں بے شمار جماعتاں چوں قرآن نال مزین سرکار دے کامل فرامین نال مزین آل رسول دیاں لازوال قربانیاں اصحاب رسول دیاں لازوال قربانیاں اولیاء کاملین دے اخلاص نال سجے ہویا حسین عقائد و نظریات دا گلدستہ عقائد اہل سنت اللہ نے عطا فرمایا. اللہ اس سے نظریے تے زندہ اور اس سے تے سانو موت نصیب فرمائے. ادب خاص کرم ہے کہ جہالت دے ماحول وچ وحشت بربریت دے طوفان وچ الیکٹرانک اور سوشل میڈیا دی یلغار دے ماحول وچ ڈالر پاؤنڈ ریال دی جھنکار تے جدو عقائد و نظریات دی خرید و فروخت ہوندی ہے اس دور وچ اودے کرم تے فضل نال سانو اللہ نے نہ فنکاراں والا نہ گلوکاراں والا نہ اداکاراں والا دین دتا ہے. او دا کروڑ بار شکر ہے کہ انہیں کملی والے دے یاراں والا دین دی حفاظت کرنا ساڈے لئی فرض ہے تے اپنیاں نسلاں تک اس عقیدے نو منتقل کرنا ساڈے تے قرض ہے. اسی اس تسلسل نو اپنیاں نسلاں تک منتقل کرنا ہے. ساڈے کول ایڈا فالتو ٹائم نہیں اسی کسے نو پتھر ماریے کسے تے اٹیک کریے. ساڈے کول بہت مختصر ٹائم ہے کہ اساں اپنی نسل اپنے بچے اپنی قوم دی اصلاح کریے. سو اسے لئی اے حسین اجتماعات منعقد ہوندے نے جیدے لئی عقیدے دی ٹیوننگ ہوندی ہے ساڈی کہ سانو پتہ لگے اسی صحیح سمت چل رہے ہیں یا خدا نخواستہ حوادثات زمانہ دا شکار ہو گیا. گرامی قدر بزرگو اسلام دی بڑھدی ہوئی مقبولیت بلند ہوندا ہویا پرچم عالم کفر لئی شب و روز مرد کاری کر رہے ہیں. کفر دن رات محنت کر رہے ہیں کہ اسلام نو یا ختم کریے ختم ہونا نہیں انو کمزور کریے کمزور بھی نہیں ہونا. وہ آندے نے پھر انو اسلام نو متنازعہ بناؤ ایک ہی میں کریے کہ مسلمانان نو انتشار و افتراق دے نال چینج کرو دنیا اندر اسلامائزیشن نو بدنام کرن دا دن رات ایجنڈا عالم کفر ولوں ڈالر اور پاؤنڈ دی صورت اندر نا عاقبت اندیش جہالت کے مارے لوگ محض اپنی انا دے بت دی پوجا کرن لئی امت وچ انتشار و افتراق دا بیج بو رہے نے. ایدے لئی تو سب ویکھو کہ عالمی دنیا کس قدر متحرک ہے. پاکستان دے اندر سب تو مشکل کم میں مذہبی اجتماع دا اجازت نامہ سب تو زیادہ مشکل ہے اور دن بدن دے اندر مشکلات نے. پاکستان دے اندر سب تو زیادہ مشکل ہے مدرسے تے مسجد دا قیام اگر تسی اجازت این او سی والے پاسے ٹروتے. وجہ اس تو اگے جاؤ پبلک پلیس ٹرانسپورٹ اور چوکاں تے باقاعدہ تحریراں ملن گیاں مذہبی گفتگو کرنا منع ہے. آخر کی وجہ ہے؟ کیا مذہب لڑائی دا نام ہے؟ کیا مذہب شدت دا نام ہے؟ کیا مذہب انسانیت دی معاذ اللہ تذلیل دا نام ہے؟ پھر آخر کیوں انہوں گزشتہ دن ایک بیان کیتا ٹامس فرائیڈ مین ایک تجزیہ کار امریکہ واشنگٹن پوسٹ اندر انہیں آرٹیکل شائع کیتا کہ ایس موجودہ صدی اندر
شدت پسند مسلمانوں کی وجہ نال اسلام دی روح نہیں، اسلام نو ایک نئے رنگ پیش کیتا گیا دو جگہ دے اوپر اس موجودہ صدی، ایک ایران ایک سعودیہ۔ انہیں کہ جس وجہ نال انہوں پرموٹ کیتا گیا او فکر اپنے زوال ول جا چکی اور جا رہی ہے، جدھر ریسنٹلی تسی سنیا محمد بن سلمان بن عبدالعزیز ولی عہد سعودیہ رہ گیا۔ انہیں باقاعدہ طور پہ واشنگٹن پوسٹ نو انٹرویو دے دیو کہ امریکہ چ کہ اسی پوری دنیا چ مساجد دی جال جڑی بچھائیے اور مخصوص مکتب فکر نو پرموٹ کیتا ہے او امریکہ دے کہن تے کیتا ہے۔ خود دسو کہ جدو مسجد یا مقدس مقام مدرسے جی حسین چیز وی یورپ و امریکہ دے اشارے تے بنے، اس ویلے امت دے مسلمان دا ضمیر کس قدر ڈیمیج ہو چکے ہے، کس قدر ختم ہو چکے ہے۔ لیکن کیونکہ سادے ہاں مزاج ہے، اچھا انہیں کیا اسی اس فکر نو کمزور کرنا ہے، کی میں کران گے انہیں کیا اسی دو چیزاں سوشل میڈیا اور الیکٹرونک میڈیا دے ذریعے امت دے اندر اس ویلے مسلسل طور پہ جال بچھا چکے ہیں۔ وہ دو چیزاں کیڑیاں نے؟ ایک سیکولرزم، ایک لبرلزم۔ یہ ایسا جن ترتیب دیتا ہے جڑا ان دو چیزاں کا استعمال کر کے الیکٹرانک تے سوشل میڈیا دا اودے وچ ہوا اڑاوے گا کہ مذہب شدت پسندی ہے، مذہب لڑائی جھگڑا ہے، مذہب معاذ اللہ جہالت دی دلیل ہے۔ یہ تساں ریسنٹلی سن چکے ہو عبدالستار ایدی مرحوم دے مرن تے لادینی قوتاں بالخصوص لندے دے انگریز تے موم بتی آنٹیاں دی اولاد انہاں ٹی وی تے سوشل میڈیا تے برملا کہ ساڈا کوئی مذہب نہیں، ساڈا مذہب انسانیت ہے۔ ایدہ مطلب ہے کہ خدا نہ خواستہ خاتم بدان اسلام انسانیت دا مذہب نہیں، ایدہ مطلب ہے۔ اگر کوئی عبدالستار ایدی صاحب دی سماجی خدمات نو مد نظر رکھ کے اسلام کے اٹیک کرے تے ایک خدمت نہیں انسانیت دی، یہ انسانیت دی تذلیل بھی ہے اور اسلام دی دشمنی بھی ہے۔ اگر کسے بندے دیا ایک شعبے اندر خدمات نے اونو مد نظر رکھ کے اسلام کے اٹیک نہیں ہو سکدا، یا او دی خدمات نو سامنے رکھ کے او دی شخصیت نو ہما جیب شخصیت قرار نہیں دیتا جا سکدا، او دی خدمات ہے نے لیکن کیا مذہبی معلومات کے حوالے نال بھی او کسے لئی آئیڈیل ہو سکدا ہے؟ ایسا ممکن نہیں۔ اسی طرح ایک حقوق انسانی دا نعرہ لا کے پاکستان دے سلامتی دے اداریاں تے اٹیک کرنا، پاکستان تے اٹیک کرنا اور اسلام تے اٹیک کرنے والی ایک سابق جوڈیشل دہشت گرد آسمہ جہانگیر دی ایسی بدکار عورت جیدے ہلاکت تو بعد تسا ویکھ چکے ہو کہ او دے دنیا وچ واحد نام نہاد مسلمان سی جیدہ جنازہ نہیں ہویا، تماشا ہوئے اور جن اندر مرد و عورتوں میں مخلوط اجتماع نے ایک نیا رنگ پیش کیتا ہے اور پڑھان لئی جس شخصیت نو مدعو کیتا گیا او موصوف نے جڑے اپنے زمانے جوانی دے اندر دوڑ کے قادیان تشریف لے گئے اور اتھو مودودی صاحب نو اپنے والد نو خط لکھیا کہ اگر 3000 روپے بھیجو گے تو میں تواڈا پتر بنا گا، اگر 3000 نہ بھیجو گے تو میں غلام قادیانی دے پتر ہون دا اعلان کر دیاں گا۔ انہیں پھڑ تڑ کے بھیج کے منگوایا، مقصود ہے میرے بات کرن دا کہ یلغار کفر دی اس انداز نال امت دے جواناں دا رخ کر چکی ہے۔ اس دور دے اندر تیرے میری قوم دے محسن نے او نوجوان بزرگ بچے جڑے ایسے استعمال دا انکار کر کے تینو مینوں بٹھا کے اسلام دیاں عظمتاں اور رفعتاں تے غور و خوض دا موقع فراہم کردے نے، کفر دی تاکید کو تشخیص اس نتیجے تے پہنچی کہ ڈائریکٹ ہٹ نہ کرو امت تے، ایدے لئی ان ڈائریکٹ ہٹ کریے۔ او دے لئی انہاں کہا پھر سب تو مؤثر کیڑی آواز ہے؟ انہاں کہا محراب و منبر نو استعمال کرو، نام نہاد سکالرز نو خریدو، او انہاں دے ذریعے ایسے ایسے چینلز لانچ کرو جنہاں دے ذریعے او لوگاں دے دلاں وچوں ایک روح کڈ لویں، او اسلام دی اجتماعیت کو نہیں ڈر دے۔ کفر نو حج دے اجتماع کو کوئی خوف نہیں، کفر نو
مسجد دے نمازیاں کول کوئی خوف نہیں، وہ اندے نمازی بتا دیو، جی اگر خوف ہوندا تے پھر مسجد بنوان دے، اونوں نمازیاں کول خوف نہیں، مجاہدین نام نہاد کول خوف نہیں، حکمراناں کول خوف نہیں، اونوں خوف ہے کنا کول جڑے ٹٹی چٹائی تے ادھی رات ہوے یا دن ہوے یا دیہاڑ ہوے یا چوک ہوے چراہا ہوے جتھے بہ کے او خم ٹھوک کے مصطفیٰ دی عزت تے عظمت دا جھنڈا بلند کر دے نے، اس قوم تو خوف زدہ ہے، عالم کفر قسم رب کعبہ دی سلاطین تو نہیں ڈردا، تسی دسو جیڑا 20 کلو دی تلوار چا کے ٹرمپ نال نچے اودے کول ٹرمپ خوف زدہ ہے؟ بولو جیڑے 34 اسلامی ممالک دے بے حیا حکمران ٹرمپ دے صدارتی خطاب سنن لئی نظراں جھکا کے بیٹھے ہو، من کیا انہاں کول خوف زدہ ہے؟ کفر کفر خوف زدہ کیدے کول ہے؟ ٹٹی چٹائی تے بیٹھ کے درود و سلام پڑھن والے ہو، تواڈے کول خوف زدہ اس لئی ہے، انہوں پتہ ہے کسے ویلے بھی اس قوم وچوں غازی ممتاز حسین قادری وجود وچ آ سکدا ہے۔ اقبال نے آکھیا نکل کے صحرا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا، سنا کہ قدسیوں سے میں نے وہ شیر پھر ہوشیار ہوگا۔ اس واسطے خوف زدہ ہے، لیکن اللہ کو کیوں؟ اللہ دے کرم اور فضل نال اس لئی کہ انہوں پتہ ہے کہ اے لوگوں نے جڑے جیندے بھی نبی لئی نے مردے بھی نبی لئی، پھر کیڑی آخر طاقت ہے جدے نال مقابلہ کیتا جا سکدا کفر دا؟ او صرف ایک ہی ہے، اگر اسی اپنی نسل دے دل و دماغ وچ عظمت محمدی دا چراغ جلا دئیے تے عالم کفر اس چراغ تو پریشان و مضطرب ہو کے اپنی موت مر جائے۔ جدو اسی دسیے کہ ساڈا نبی اوے جڑا نبیاں تے رسولاں دا اللہ نے امام بنا کے بھیجی ہے، اللہ نے کائنات وچ نبیاں رسولاں دا امام بنا کے بھیجی ہے، جدی عظمت و رفعت اس قدر بلند و بالا ہے، او دے صدقے نال کائنات اللہ نے وجود عطا فرمایا ہے۔ اور پھر سنو، یہ دھرتی وزیراں مشیراں نمبرداراں چودھریاں ملکہ نواباں لئی نہیں، ہر کلمہ گو دا اتفاق ہے، کائنات اللہ نے صرف محمد عربی لئی بنائی ہے۔ کدے لئی بنائی ہے؟ محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم لئی۔ اچھا تسا عموماً سنے ہوئے گا کچھ بیچارے جہالت دے مارے کی آندے نے، اچھا حضور کے زمانہ میں تو ایسا نہیں تھا، بندہ انہاں نوں پوچھے وڑکے مرن تیرے، ہن تیرے پیو دا زمانہ ہے؟ ہولی بولو، ہن کی دا زمانہ ہے؟ تسا بولو، زمانہ تے کملی والے دے، جڑا کہ نا حضور فوت ہو چکے، پھر انہوں پیار نال پوچھو اج کل پھر نبی کون ہے؟ نبی تو مر گئے تواڈے، پھر اج کل تواڈا نبی کون ہے؟ کیڑا دین ہے جڑا جدو بھی اپنا جھنڈا چاہے تے نبوت تے اٹیک کرے؟ نبوت تے اٹیک کرن والا دین نہیں ہو سکدا، نبوت دا جھنڈا اٹھا کے غلامی دا دعویٰ کرن والا دین ہوندا۔ خالق کائنات فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اسلام دی عظمت دی بات ہوئے، دین دی رفعت دی بات ہوئے، مسلمانا دی بکا ہوئے، بھینا دی عزت ہوئے، دھیاں دا تقدس ہوئے، رشتیاں دا احترام ہوئے، معاملات پاکیزگی ہوئے، پھر آؤ اللہ دی مخلوق دے دل و دماغ اندر کملی والے دی محبت راسخ کر دیو، اللہ دی عزت دی قسم ہے، پھر قصور دی زینب اجڑے گی نہیں، پھر چیچا وطنی دی ایمان فاطمہ نور فاطمہ چلے گی نہیں، پھر جناب
جنابے والا جڑا والا دی معصوم مبشرہ خون وچ لٹ پت نہیں ہوے گی پھر مزدوراں نو فیکٹریاں وچ اگاں نہیں لگن گیاں پھر معصوماں دے قتل و جناب ماحول نہیں ہون گے سکولاں کالجاں وچ دھماکے تے معصوم بچیاں دیاں گردناں نہیں کٹیاں جاون گیاں اے سارا معاملہ کدوں ہوے گا جدوں اس قوم نو دساں گے کہ اللہ نے کائنات محمد عربی لئی بنائی ہے تے عزت مصطفیٰ دی نوکری نال جوڑ دتی ہے ایو پاکیزہ حسین عقیدہ تے نظریہ ہے اس لئی کدے جڑا سنی میلاد مصطفیٰ کر کے حضور دے ذکر نال جوڑ دائے کدے معراج مصطفیٰ کر کے حضور دے ذکر دعا سنا کر دائے تاکہ پتہ لگ جاوے میلاد تے معراج دی صورت اندر اللہ نے کائنات تے سبزے وی بنائے پہاڑا دیاں بلندیاں وی بنائیاں سمندراں نو روانیاں وی دتیاں کائنات نو حسن و جمال وی بخشیا لیکن اے ساری چیزاں اللہ نے محمد عربی لئی بنائیاں نے حضور دے صدقے لئی بنائیاں نے جدو اے تصور دل و دماغ وچ راسخ ہوے گا پھر کوئی بھی انسان یقیناً جہالت وحشت بربریت نال نہیں ہوے گا لالی وڈ تے بالی وڈ دے بدکار اداکاراں نو آئیڈیل نہیں بنائے گا پھر انسان دی تمنا تے آرزو تو لے کے جلوہ تو خلوت تے اودی زبان تے نغمہ ہوے گا سب سے اولی سرکار دی نعت پڑھن لگیا شرم محسوس ہوے پھر ذرا شفقت فرمانا چہرے تھلے رکھنا اگر لذت آوے تو پھر اچھی بولو اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولہا ہمارا نبی اپنے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام سے پیارے غلامو آؤ اپنی نسل دی فکر نو صحیح سمجھ تے لائیے اے نسل مایوس وی نہیں کرے گی بڑی سینسٹیو تے حساس نسل اے اینو اگر دسیا جائے کملی والے دی نوکری تے غلامی نال لبدا کیے اس دنیا وچ نبی دی نوکری وچ عزت لبدی اے عقبہ دی کامیابی لبدی اے قبر دے حشر دے اندر عزتاں سربلندیاں میسر آدی عالم کفر دی خواہ شیوے دنیا وچ نبی تو رشتہ توڑوا دیتا جاوے مسلماناں دا نبی دے نام تے جین مرن دا فلسفہ ختم کر دیتا جاوے نمازی بھی ہوویں لیکن روح نہ ہووے انہاں نوں اے فکر دس دے ہو بیت اللہ دی زیارت ہووے لیکن روضہ رسول تو انہاں نوں اس قدر دور کرو ایک قریب رہ کے دور ہوویں اگر میری گل تینوں یقین نہ آوے پھر ویکھ لے پاکستان دے اندر ہر چوتھے دن ہر ہفتے مہینے بعد حرم شریف تو امام دی تشریف آوری ہوندی ہے بلکہ سرکاری پروٹوکول دے نال حرم دا امام ہر جگہ تے اعلان کر کے آکھدا ہے اساں مشکل ویلے پاکستان ول ویکھنے آ او تیرے مرید کے دے قریب آوے تے امام حرم آکھدا ہے مشکل ویلے پاکستان نو ویکھنے آ اس تو پہلے فضل الرحمان صاحب دے جلسے تے آوے آندا ہے مشکل ویلے پاکستان ول ویکھنے آ منصورہ وچ آوے تے آندا ہے مشکل ویلے پاکستان نو ویکھنے آ بادشاہی مسجد وچ آوے تے آندا ہے مشکل ویلے پاکستان نو ویکھنے آ فیصلہ تو دے نبی دیو غلامو
امام آخدا حرم دا کہ اسا مشکل ویلے پاکستان نو ویکھنے آ جڑا بیت اللہ وچ جناب زیر سایہ بیٹھے غیر اللہ تے نظر رکھے روزہ رسول نو کنڈ کرے اودی مشکل پاکستان پوری کردا اے تے پاکستانی کول پوچھ لو آندا ساڈا مشکل ویلے آمنا دلال تے نبیاں دا سلطان سہارا اے خود سماعت فرمایا تسا خود سماعت فرما چکے ہو امام حرم جب بھی آوے کی فرما دے اسا مشکل ویلے ہولی بولو تھوڑا جہ ہور ہولی بولو تے تیرے بچے کول وی پوچھ لئیے مشکل ویلے کی کر دے ہو اندے نبیاں دے سلطان دی بارگاہ جڑی قوم روزہ رسول نو کنڈ کرے او پھر ٹرمپ تو سہارا لے دیئے کہ جڑی قوم دا رخ گنبد خضرا دے مکین نال ہوے او غوث اعظم تو سہارا لے دیئے اپنی ساڈی سوچ دا فکر ویکھ لے بس تیری یاری انہاں نال اے تیرا سہارا تے آئیڈیل تے آسرا ٹرمپ ہے ساڈا آسرا سیدنا غوث اعظم ہے تیری فکر ادھر جاندی ہے ساڈی ادھر جاندی ہے تینوں تیری فکر مبارک لیکن میں آکھاں گا سانو نہ ڈالر تے ناز ہے نہ پاؤنڈ تے ناز ہے نہ تیرے تیل دیاں کنویاں تے ناز ہے نہ تیرے ریال تے ناز ہے سانو آمنہ دے لال تے ناز ہے کملی والے دی آل تے ناز سب سے او اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولہا ہمارا نبی سب سے او اچھا باقی بات ہے باقی بات ہے عقیدت محبت دی یاد رکھو کن سیدھا پھڑو یا الٹا پھڑو محبت عقیدت ہر قوم وچ ساڈا مزاج ہے کہ اسا نبی دے خون دا حیا کرنے آ تے تسا ٹرمپ دے خون دا حیا کر دو ہلی ہلی بولو مثلا امام سابق ہو سکدا ہے سید سابق نہیں ہوندا ہلی ہلی بولو امام سابق ہو سکتا ہے سرکاری امام سابق بھی ہویا ریٹائرڈ بھی ہویا تے سید جے تساں حرم دے امام دی گڈی دے ٹائر چم سکتے ہو اساں حسین دے پتر دے ہاتھ ہی نہیں چم سکتے ہلی بولو انج نہ کرو مزاج انج نہ بدلو جے تانوں انہاں حق پہنچدا تسی انہاں دا حیا کرو اچھا میں پھر اے آکھاں جے اگر تساں ٹرمپ نوں 20 کروڑ ڈالر تحفے دین والے زانی شرابی بڈھے کھوسٹ شاہ سلمان نوں الملک لکھو تو دین نوں کچھ نہیں ہوندا تے میں 900 سال تو غریباں نوں لنگر ورتان والے نوں علی حجویری نوں داتا آکھاں تے دین کیوں ڈگ پے تھوڑا جہا ہولی بولو توجہ ہے کہ نہیں اچھا میں کی کسی بھی نہیں ہوں میں اپنے ایک پروفیسر سر انہوں نے کہا انہوں نے بڑا وقت سی داتا نہ کہ کرو میں کہا سر جی اے مہینے چنے چار اتواراں چالی چالی بندے میں لے کے آنے تو اڈے کلو پھجے دے پاوے کھان ہر اتوار نو اندر اللہ دا نائی بلا جا میں کہا تو چالی بندے نو ایک دن روٹی نے کھوا سکتا جیڑا میں آکھے 900 سال 970 سال تو جیڑا بابا ہزارہ مزدورہ نو دن رات لنگر پہ بنا دیا 10 ساؤں داتا نہ آکھا تے کی آکھا
علی علی بولو میں نہ پیمانہ دورا نہ ہوئے سٹنڈر ڈبل نہ ہوئے اگر تیرا سینٹ ٹکٹ تے ضمیر ویچن والا حافظ ہوئے تے پریشان نہیں ہوتا اگر جناب نواز شریف صاحب دی نوکری کرن والا مولوی عبد الکریم مولانا کہلاوے تے دین نو کچھ نہیں ہوتا اللہ دے مولانا وی میاں حافظ وی میاں مولانا وی میاں او جے تو مولانا تے حافظ آکھے کچھ نہیں ہوتا کہ جڑا 970 سال تو غریباں دا پیٹ پیا پالدا اے اونوں داتا کھنل دیل ڈگ نہیں پیندا بس تینوں او فکر ریالی مبارک مینوں حلالی ہونا مبارک میرے کریم آقا علیہ السلام سے پیارے غلام یہ دین بڑا سیدھا سادہ ہے اچھا دین بڑا سیدھا سادہ ہے یہ ول پھیر والا نہیں یہ دین بڑا آسان ہے آسان ہے انہوں مشکل نہ بناؤ ورنہ تواڈی کرتوتاں دی وجہ نال لادیمی قوتاں لبرل اور سیکولر دین تے اٹیک کر دین جہالت دی وجہ نال ورنہ جدو ساڈے بابے دی بات آندی اودوں سارے آخدے نے کہ 90 لاکھ نو کلمہ خواجہ غریب نواز ہی پڑھا سکدا ہے غریب نواز ہی پڑھا سکدا ہے قسم رب دی ساڈے بابے دین دی عزت دا باعث نے تے میں آکھا تواڈے بابے نیرے جھبا نے توجہ ہے ایک مینوں آکھن لگیا بابے تے بابے ہوندے نے بابے غلط نہیں کر سکدے نے اسی نہیں بابیاں بابیاں نوں مندے میں کہ ساڈا بابا شروع تو لے کے ہن تک غلط اللہ نے بنایا ہی نہیں آکھن لگے نہیں جناب بابے غلط وی نے میں کہ کیڑے آکھے ابا آدم کول غلطی نہیں ہوئی میں کہ جڑا ساڈا ابا آدم ہے نا اودے کول نہیں ہوئی اوکے کی مطلب تواڈا ہو رہے میں کہ نہیں ساڈا تا بابا ہو جی غلطی ہے ہی نہیں آندا جی غلطی نہیں تو پھر اللہ نے جنت چوں کیوں کڈیا ہے مننا پے گا نا کہ غلط تھی غلطی کیتی تو اللہ نے جنت چوں کڈیا میں کہ اے دس کڈ کے پھر بھیجیا کتے اکھے پھر جنت وچ جے میں کہ کم غلط سی تو پھر بھیجدا نا ولن تجل سنت اللہ کے تبدیلا جے غلط سی تے بھیج دا نا میں کہ تحقیق کر کھرا پھر بھی تیرے پیو ول جانے ہولی ہولی بولو اکھیو کیویں میں کہ ساڈا بابا پھر بھی بری عظیما کہ میں نو سمجھ نہیں آئی میں کہ جیڑا بابا ساڈا جنت چوں آیا ہی تیرے پیو دی وجہ تو آیا ہولی ہولی بولو اکھیو کیویں میں کہ جے رولا بابے دا سی پھر نہ بھیجدا اللہ جے بھیجیا ہے تے پھر غور کرو کڈیا کیوں ہے کہ پتہ نہیں میں کہ میں دس دینا رب فرمایا آدم جے تو انج جنت وچ رہیا مینوں نمرود وی رکھنا پینا ہے فرعون بھی رکھنا پینا ہے شداد بھی رکھنا پینا ہے حامان بھی رکھنا پینا ہے فضل الرحمان بھی رکھنا پینا ہے ایک گیڑا لایا یزید تے یزیدیاں نو چھوڑ کے حسین تے حسینیاں نو لے کے پھر جنت چا جا میرے نبی دے پیارے غلامو ہن تسی دسو ساڈے بابے دا رول ہے ازاں کہ اودو دسی جدو تیرا پیو جنت وڑیا ساڈا ہے جنت وچ ہولی ہولی بولو
میرے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں آؤ ذرا نبیاں دی عظمت تعریفاتاں ویکھی اللہ نے جنیاں شان عظمت عطا فرمائیاں نے میرے نبی دے پیارے غلاموں آندے نے اس کائنات جڑا رب دے جتنا قریب ہوندا ہے عظمت تعریفاتاں پاندا ہے او دی بارگاہ وچ اک نبی ہے عزتاں والا جدے بارے وچ قران دا وذکر فی الکتاب ادریس جنہوں اللہ نے مقام عطا فرمایا علامہ سیوطی نے در منصور اندر بات لکھی ہے آپ فرما دے نے جناب ادریس پاک علیہ السلام خدا دی عبادت وچ مصروف مخلوق خدا دی محبت خدا دی عبادت رب دی بارگاہ اچھا جیڑا بندہ دنیا تے زمین تے جو کچھ کرے جتنا چنگا کرے اللہ پھر فرشتیاں وچ فرما دے دیکھو میرے بندے دے کم میں نیب بنایا چس نہیں آئی کونوں بال بھی سو پچ پچے بھی سو گھر بھی ہے سب کچھ ویکھ لے تھکیا بھی سی تہجد ویلے اٹھ کے میری بارگاہ وچ جھکے ہوئے ہے نیب کے نہیں فرشتیو ویکھو میرا بندہ اونوں منتاں مرادہ نال میں پتر دتا جدو جوان ہویا تے اونے پتر دی گردن تے چھری جو رکھی ہے دسواں پھر نیب ہے کہ نہیں او جدو میری بارگاہ وچ نمرود بھونکی آئے کہ میری عظمت تے رفعت نو تے میرے مقام الوہیت نو سامنے رکھ کے میرے یار چھال مار کے اپنے نائب ہون دی خوبصورت دلیل دیتی ہے کہ نہیں اے جے میرا نائب سارے رشتیاں وچ جڑیا ہویا اذان جو آئیے نماز دا ٹائم ہویا میری بارگاہ وچ جھکے نائب تے نائب ہی ہے نا اللہ نے فرمایا فرشتیو میرا یار ادریس بڑا چنگا ہے سانو دے نال پیار ہے فرشتیاں وچ جدو بار بار تکرار اللہ نے فرمایا ادریس میرا یار ہے ادریس سڑے نال پیار کردا ہے فرشتیاں کیا اللہ دل کردا ہے اودی زیارت کریے تے آکھا کیڑے فرشتے اسرائیل نے یا اللہ تو بڑی تعریف کرنا ہے بڑا چرچا سنیا ہے ادریس دا میں اودے نال یاری لاؤں گا اللہ فرمایا اللہ ادریس پاک کو لاگئے ازرائیل پاک انسانی صورت ایک قومی ہو جائی بھی ہے جڑی آدھی انسانی صورت تو کوئی نہیں آسکتا انسانی صورت چاہ گئے ازرائیل پاک کہ حضرت ادریس بارگاہ قدس کی عبادت ایک مصروف سن جدو سلام پھیرے اپنے دور دے اپنے خدا دے احکامات نال جو بھی عبادت دا انداز سی جدو وقفہ ہویا اسرائیل پاک انسانی صورت وچ آئے ہوئے سن آکھن لگے جناب میں بہت دور ہوا آیا تواڈے نال یاری لاؤں گا فرمایا گل سنیاں یار لئی ضروری ہے کہ یار نال گپ شپ لاوے تے میرے کول ایڈا ویلا ٹائم کوئی نہیں تو کسے ہور نال یاری لا ویکھ لو تقاضے کی نے دوستی دے اساں نے اوتھر وی یاری جڑی رہے شرابی زانی بدکار نال بھی تعلق جڑیا رہے پھر یاری نہیں اے ہے بھائی مانی یاری کی ہے حضرت جناب ویسے کرنی کو لائے ایک درویش آکھن لگے جناب میرے نال سلام لے کے تے کوئی گل تے کرو حرم بن ایاما نے کوئی گل بات تے کرو انہیں کہ میرے کول ٹائم کوئی نہیں کو ویلا بندہ لا انہیں کہ میں تیرے لئی آیا آکھے اے دسا بھائی جتنی دیر تک میں تیرے نال گل کرنی ہے مینوں موت نہیں آنی تو پھر گپ شپ لائیے انہیں کہ ایک گل کا میں لکھ کے نہیں دے سکتا کہ پھر جب میں گل کرن لگیا مر جاواں تے مہربانی کر مینوں مرن تے یار دے ناں تے دینا مینوں اس دے ناں تے مرن دے اے تے ادریس پاک نے ادریس فرما دے نے سجنا یاری ویلے بندے نال لا میرے کول گپ شپ دا ٹائم نہیں انہیں کہ مہربانی کرو آکھے اچھا ایک گل جے یاری لانی ہے تو پھر کم وہ کرنا پوسی جڑا میں پیا کرنا اس لیے بزرگ فرماندے ہیں کسے تاجر بزنس مین اور حکمران نال یاری نہ لاؤ وہ دولت نال تینو جوڑن گے فقیر نال یاری لا وہ تینو قبر تے حشر دے نال جوڑے گا پریشانی نہیں ہوے گی آندے میں یاری لانی ہے فرمایا ایو کم کرنے جڑا میں پہ کرنا انہیں کہا میں تیار ہوں آپ نے فرمایا چل پھر جڑ جا
جویں میں کراں جی کر فرما دے میں ساری رات عبادت کیتی ویلی وی عبادت کردا رہیا تھوڑی دیر حضرت ادریس فرماندے نے میرے تے تھکاوٹ محسوس ہوئی میں سستان لئی تھوڑی دیر بیٹھیا تے میں ویکھیا بیلی کھڑا عبادت پیا کردا ہے رات ساری گزر گئی میں اٹھیا اکھ کھولی تے عبادت وچ مصروف ویکھیا آندا جدوں صبح دا ٹائم ہویا اسی فجر دی جناب عبادت دے معمول دے انداز تو فارغ ہو کے جدوں رخت سفر بنیا اکو کہیا ادریس پاک فرماندے نے سانو جنگل دے اندر کوئی کھجوراں دے مختلف حوالیاں نال باغات نظر آئے انگوراں دے مینوں آکھن لگیا انگور پٹ کے کھا لئیے ممکن ہے پھر سانو کوئی شے میسر نہ آوے ادریس پاک فرماندے نے بیلیا انج دیاں گلاں نہ کر میرے نال جڑے رب مینوں کل روزی روٹی دتی آئی اج وی اوہ دیسی میں کسے دی اجازت تو بغیر میں پھل پٹ نہیں سکدا تے غلط مشورے بھی نہ دے اگر پھر ایہو جیا مشورہ دتا تینوں واپس موڑ دیاں گا آندا جی میں دل لاکھے کرو فرما دے اگلی رات پھر آ گئی پھر عبادت وچ مصروف رہے میں تھوڑی جی دیر لئی ستا تے بیلی انجی کھڑا آندا پھر فجر ہو گئی ہے عبادت تو معروف تو انداز تو نکلے تے اگے چلے آکھے سانو کچھ بکریاں چرنیاں نظر آئیاں آکھن لگیا بکریاں دا انہاں دا کوئی مالک کوئی نہیں لگدا ادے وچوں ایک بکری لے کے بھن کے اپاں کھا لئیے فرمایا ایہو جے مشورے کولو رکھ میں تینوں واپس کھل دیاں گا انج دیاں گلاں نہیں کرنیاں آندے نے اگلے دن وچ شامل ہو تے پھر عبادت وچ مصروف اونوں میں سوندیاں وی نہیں ویکھیا اونوں کھاندیاں وی نہیں ویکھیا ادریس پاک فرماندے نے بے لیا اج اک گل تے دس میں کھادا ہے تو کھادا وی نہیں میں ستا تو ستا وی نہیں دس تو ہے کون آکھن لگیا میرا نام عزرائیل میں اللہ دا جلیل القدر فرشتہ حضرت ادریس فرمایا گل سننا تو عزرائیل آکھے جی آپ فرمایا تو تے بغیر کم تو آندے ہی نہیں تے کتے میرے ال تے نہیں آیا انہیں کیا جناب تواڈے ال نہیں آیا یاری نال آیا روح لین نہیں آیا آپ نے فرمایا اچھا اے دس تو تا میرے نال ہے تین دن تو تے جیڑا تیرا کم ہے او کینو دے آیا ہے جب اسرائیل دا کم جان دیو جیڑا تیرا کم ہے او کی دے ذمہ لایا ہی تے اسرائیل پاک فرماندے نے او بھی کر رہے ہیں تے تواڈے نال نوکری بھی کر رہے ہیں اکھے او کیویں پیا کرنے ہیں آکھن لگیا جناب میرے لئی پوری کائنات انجے جی میں کھانا کھان والے بندے دے سامنے چھپی جیدے وچ روٹیاں نے جویں او چابی ہے جتھوں مرضی برکی توڑے میرے لئی ساری کائنات چابی دی مانے دے ایتھوں میں جو مرضی چاواں کر رہاں مہاجرین مسجد مرید کے دے اسلامی مرکز وچ بیٹھن والے ہو جے اسرائیل لئی پوری کائنات چابی دی مانے دے تے پھر نبیاں دے سلطان امام الانبیاء محمد عربی لئی کائنات کس مانے دوے گی پھر میں کیوں نہ کہاں سب سے آؤ لاؤ آلہ ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولہ ہمارا نبی دونوں عالم کا دولہ ہمارا نبی خلق سے اولیاء اولیاء سے رسول اور رسولوں سے آلہ ہمارا نبی اپنے مولا کا پیارا جناب ادریس پاک فرما دین اچھا او کم بھی کر رہے ہیں اکھے جی میرے نال بھی پوری اکھے جی اگلی گل سن دلچسپ اچھا ادریس پاک فرما دین
یار کم کر یاری تو تیری میری ہے پکی اے سنیا کہ موت بڑی سخت ہے او سخت تواڈے دشمناں دی ہلی ہلی بولو موت بہت سخت ہے انہیں کہا جی مگر تواڈے دشمناں دی ادریس پاک فرماون لگے یار میرا دل کر دے ایک واری میں فوت ہوں میں نو مار انہیں کہا نو نو جناب او دے حکم تو بغیر میں کچھ کر ہی نہیں سکدا آکے او نو آکھ تیرا یار مرنا چاہندا ہے یا اللہ تیرا یار آندا ہے میں مرنا چاہنا تاکہ موت دے مرحلے تو گزرا میں پتا کرا موت دا ذائقہ کی ہے اللہ فرمایا جی میں آکھے اون جی کر جی میں آکھے ہن تو دس جے ادریس جی میں آکھے اللہ نہیں موڑ دا ہولی بولو جے ادریس جی میں آکھے اللہ نہیں موڑ دا تا پھر سارے آن دا امام محمد عربی دی رب کدو موڑ دا ہے او میرے نبی دے غلاموں ادریس پاکا کیا میں نو مار اسرائیل نے روح نکالی ادریس پاک لیٹ گئے تھوڑی جی دیر بعد اپنے رومال نال کپڑے نال دتا جھٹکا انہیں جناب والا انج دامن جھاڑیا ادریس پاک اٹھ بیٹھے فرماندن گل سن جی میں سنے نا موت دا ہے ان کی سختی آ فرماون لگے یار سنے جہنم بڑی سخت ہے ہو سکے ہے جو تواڈے دشمناں لئی اکھے میرا دل کر دے جہنم دا معائنہ کریے حضور تواڈے دشمناں لئیے چھڈو پرے نہیں میں ویکھنا ہے تاکہ میں ہور دل زمیناں عبادت کراں اکھے اللہ تیرا یار جہنم دا معائنہ کرنا چاہندا ہے اللہ فرمایا جی میں آکھے اون جی کر حضرت ادریس نو اسرائیل لے کے ٹر پئے فرمایا جدو جا کے آواز دتی جناب اسرائیل نے دروغ جہنم نو آکھیا اللہ دا نبی جناب ادریس جہنم دا معائنہ کرنا چاہندا ہے سوئی دے نکے دے برابر سوراخ کر تے دورو جناب حضرت ادریس نے ویکھیا جہنم دا ماحول ویکھیا تے غش کھا کے زمین تے گر گئے فرماندن جیویں سنے ان جی سخت اگے ٹرے تے آپ نے فرمایا اے میرے یارا میرا دل کردا ہے میں جنت دے بارے سنے بڑی سونی ہے بہت خوبصورت ہے اکھے جی بالکل جی پتے پتے جے جو محمد کا نام لکھے پھر سونی کیوں نہ ہوئے ہر درخت محمد پاک دا نام ہے ہر دروازے تے کملی والے دا نام ہے پھر سونی کیوں نہ ہوے اکھے یار میں ویکھنا چاہنا اونے اکھے اللہ دا نبی ہے حضور دی بارگاہ وچ بارگاہ خود سترد کیتی تیرا یار جنت ویکھنا چاہندا ہے اکھے جیویں اکھے اون جی کر حضرت اسرائیل پاک نے رضوان نے جنت نو آکھیا او رضوان دروازہ کھول اللہ دا حکم ہے ادریس پاک جنت دا معائنہ کرنا چاہندے نے اکھے جدوں دروازہ کھولیا حضرت ادریس جنت وچ جلوہ گر ہو گئے فرمایا جنت ویکھی سونی جیڑا باغ ویکھیے سونا جیڑا پیالہ ویکھیے سونا جس ہاؤس تے جائیے سونا جس پتی تے پھل تے ویکھیے حسین وجہ کی ہے ہر بوٹے ہر پتی ہر پھل تے مصطفیٰ دا نام مبارک لکھی جدو جنت معائنہ کر رہی ہے جنت ساری ویکھ رہے نے اسرائیل آکھدے نے یا نبی اللہ ٹائم مک گئی ہے چلیے آپ چلیے جنت چوں واپس اے ادریس پاک فرمانے کیدا ٹائم مکیا ہے اکھے اپنا اکھے جاؤ او سکے تے تسی فرمایا آپ تے جانا کوئی نہیں ہولی بولو انہاں کہ جناب آپ جان لے آئے ہاں ادریس پاکان تو میرے نال کر مناظرہ ہولی بولو
علامہ سیوطی نے لکھیا اس گل نے مینوں بڑی چس دتی اللہ دا نبی آ میرے نال مناظرہ کر جے مینوں لوے ہرا لے جائیں تھوڑا جہا ہولی بولو جے میں مناظرہ جاواں جت تے پھر جاؤ انہیں آکھے اللہ تیرا نبی مناظرہ کرنا چاہتا ہے اللہ فرما جی میں آکھے ان جی کر لیں اچھا اے دسو مناظرے دی شرائط طے ہو گئیاں کی میں کرو گے فرمایا ہن دساں اس جنت وچ آن لئی کیڑے کیڑے پروسیس تو گزرنا پیندا ہے آکھے مرنا پیندا ہے فرمایا دساں آپاں مریاں کہ نہیں ہولی بولو او سکھ جی مریاں فرما اس جنت چان لئی و امن کو ملا باری دغا کان علا ربک حتم مقدیا کوئی بھی ایسا نہیں جڑا جہنم دے بوئے تو نہ گزرے اے دے وچ آن لئی جہنم دے بوئے تو گزرنا پیندا ہے اکھے ہاں اکھے پھر آپا گزرے اکھے نہیں اکھے پھر اے دسا اس جنت دا اصول ہے جڑا آ جاندا ہے اونوں کڈیا نہیں جاندا ہن دسا میں جانا کوئی نہیں ہے او نبی دے غلامو ادریس تے کروڑا سلام جنت وچ گئے نے واپس نہیں آئے تے میرا نبی لام کا دے رب دیا چلویا وچ محبوب دی بارگاہ وچ کیا رب اکھیا رہ جا آندا میری سدھی ہوئی قوم دا کی بنے گا پھر میں کیوں نہ کہ سب سے آو لا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولا ہمارا نبی میرے نبی دے پیارے غلامو اچھا گل سنو اسلام بڑا سچا دین ہے تے اسی سنی الحمدللہ بڑے سچے سادے لوگ اسا پوری کائنات دے کلمہ گو لوگاں نو آکھنے آ تیل لا کے زور لا کے بن بھب کے ساڈے تے اعتراض کرو یہ قرآن و حدیث دی روشنی چو جواب نہ دے یہ پھر غوث دا ملنگ نہ کھنا اسا کہ یار ایک گل دسو جدو سنی حضور دی معراج بیان کر دین تے توانو پورے معراج چو پیڑ کتھے ہوندی او گل دسو تواڈی درد دور کریے ہلی ہلی بولو پہلی گل توانے خواب وچ ہویا معراج اسا کہ جے خواب وچ ہوئے تے پھر پیڑ ہی کا دی پھر تو انہوں ٹینشن نکا دیا میں جو آکھا میں رات خواب ویکھے ٹرمپ نو 100 لیٹر کن پھڑا کے میں مارے پھر میری آنکھ کھل گئی تو ساکھو کہ ہیں جو دے خلاف تتنو اے ہو دے خواب ہی آنے نے توجہ ہے نا لیکن کیونکہ آنکھ کھل گئی ہے اے خواب دی گل ہے اسا کہ ہور دسو کہ سانو اے گل چنگی نہیں لگ دی تواڈی کیڑی کہ نبی گئے معراج تے کنڈی ہلی بولو ہلدی رہی پانی اس تو بھی ہلی بولو بستر اوے خدا دا نام منو خدا دا نام منو نوے کم سنی شیر و شاعری صوفی پیر مولوی ختم درود اس سے پاسے کام کرو یہ کیڑی گل کنڈی ہل رہی ہے پانی چل رہے ہیں بستر گرم انج دی گل نہ کرو سمجھ اچ نہیں آدی ماں کا سمجھ ہووے تا آوے ہلی ہلی بولو کیونکہ سمجھ سنیاں دے تبال ایڈے ایکٹو نے ایک استاد پہ آ کے بچوں سنو نبی ہیں انہاں کہ جی بیٹو ہوتے تو نظر آتے نہیں ہیں جو چیز ہوتی ہے وہ نظر آتی اگو بال سی سننی آندا سر جی آپ میں غیرت ہے
हो सके सर जो चीज होती है वो नजर आती है। हौली हौली बोलो, तवज्जो है कि नहीं? असा के इंज शोधे ना बनो, तुहाडा काम एतराज करना। साडा काम है महाजरीन मस्जिद च दिल्ली सुभान अल्लाह वाले बंदे कदो आखोगे उच्ची मेरे नबी दे प्यारे गुलामों। असा क्या पीड़ केड़ी गल तू है? कुंडी बिस्तर पानी ए मुमकिन नहीं। असा क्या चलो छोड़ो ए केड़ी पुड़ी दे ये तुहाडी तबीयत ठीक होवे। कुरान दी पुड़ी, हौली बोलो, कुरान दी पुड़ी देइए अके जनाब ये किवें मुमकिन है? असा के आज तक साइंस जड़ा रोला पा रही है ओ आंदी है हुण तक असा उरूज ते नहीं पहुंचे। इरतकाई मराहिल तय पे करने आ साडा उरूज कदों होवेगा? साइंस आंदी है जदों दो चीजा कंट्रोल कर रही आ स्पेस और टाइम, दो चीजा कंट्रोल च हो गई आ फिर साडी तरक्की है। अजे मराहिल तय कर रहे आ बड़ी कामयाबी है। 69 दे अंदर नील आर्मस्ट्रांग चंद ते भेजिया बड़ी कामयाबी है। उस तो बाद मोबाइल कम्युनिकेशन टेक्नोलॉजी कंप्यूटराइज सिस्टम ये छोटियां सहली शाखा ने साडा उरूज जो होवेगा जो स्पेस और टाइम कंट्रोल कर ली। मसलन मैंने तुसा कुर्सी दी महाजरी मस्जिद दी, इस कुर्सी ते एक मिनट बाद मैं अमरीका च बरामद हूं, ऐसा मुमकिन? तुसा घर दा बुआ खोल के अंदर दाखिल होवो ठीक उस लम्हे तुसा अमरीका चो बरामद होवो बरतानिया चो? ऐसा अजे साइंस कितने पहुंची है? इथो वर्का मंडो एक्सिट ऑस्ट्रेलिया चो कढ लो अमरीका चो कढ लो अजे वर्का निकल सकदा है बंदा? वैसे आपस की गल है जे बंदे इंज निकल पवे पार्लीमेंट खाली ना हो सी अपड़ गए ओना दी तकाइश ये वे रवि ये उठे इंदी है ना इत्थे आए छब छबा कीता ते फिर हौली हौली इंदी है कि नहीं? लेकिन कसूर ओना दा भी नहीं, शरीकियत जुर्म ना होते तो मुखबरी करते। हमें खबर है कातिल के हर ठिकाने की। आप भी टिकिया की प्लेट से विके मुल्तान तो परे की गल कर रहे हैं, कबाबा की प्लेट से विके पेप्सी ते कोक ते विके लत लत रख क्या क्या चोरी साहब राणा साहब पीर साहब मौलवी साहब तुहानू छड़ सकने आ तुसों पुराने चोर हो तो सभी तो तुहाडे पुराने यार हैं जनाब। हौली हौली बोलो, तवज्जो है कि नहीं? फिर की आखने अजीब मिजाज रविए अमरीका मरिए मदीने इंजी है कि नहीं? रात नु मां बाप दी ख्वाहिश है ताजा फिल्म देखिए सुबह उठिए तो पुत्र दी झोली च कुरान होवे इम्पॉसिबल। जदो रात पुत्र बाबा तहज्जुद दी नमाज वेले उठेगा पुत्र जन पंज गाना नमाज दा आदि होवेगा। ओ नबी दे प्यारे गुलामो जिदे नाल मर्जी खड़े होवो जेड़ी पार्टी नाल लीडर नाल एक मेहरबानी करो ओनू आख देवो हुण ना शेर दे ना ते ना तीर दे ना ते ना बिल्ले दे ना ते ना बल्ले दे ना ते हुण वोट तैनू मैं देना हुजूर दी इज्जत दे ना ते ताकि एमपीए एमएनए पार्लीमेंट च बैठा होवे ता कोई अमरीका दा कुत्ता चू भौंके मेरा एमपीए अच्छा तुसा दसो सानू गिला क्योंकि साढ़े बिरा ने सानू गिला क्यों है भला लख वोट एम एन ए नू दिता असा 60,000 वोट दिता एम पी ए नू ते अमरीका दा बेहया उठ बह के लैटर लिखे ए जिहाद वाली आयत कट दो ए ला दे मैं थप्पा एदा मतलब है साडी ते कंड ला गए उठो बह के आके निशा विचों अपने मुकद्दस बुजुर्ग कट दो एदे विच फलाना पा दो जे इंज करन ते एदा मतलब है वोट बंदे नू नहीं बंदर नू दे बैठे
مزہ تھا ہے وہ بھی اکھے تک پاکیا کو تو کونے اچھا اس غیرت مند باوی کروڑ دکھا دے میں جیڑی گل قوم کرے گی اسی او مننا گے پھر خدا دی قسم تو اپنی عزت ویکھدا میں نو بڑی شرمندگی ہوئی اس دن پاکستانی ہون تے جس دن میرے پاکستان دے چبل وزیر اعظم دے کپڑے ایئرپورٹ تے اتروائے گئے تے اونے آ کیا کیا میری توہین نہیں مینو خوشی ہوئی ہے کہ میں کسے ملک دا قانون دا حیا کیتا احترام کیتا میں کہ ظالما انگریزاں دے بغیرتاں دے قانون دا احترام کیتا ہی تے جیڑا قانون ہی ملک وچ ہوے قائد اعظم محمد علی جناح نے آکھیا میں بنایا ہی نہیں آئین تکملی والا 1400 سال پہلے قرآن دی صورت ہے لٹکا دیو امریکہ دے اس بدماش شفیر نو جڑا اشارہ توڑ کے تیرے ملک دے جوان نو گڈی تھلے رون دے وے اونوں پیغام جاوے پاکستانی قوم غیرت مند قوم ہے تے میرا سر فخر نال اس دن پاکستانی ہون تے بلند ہویا جدو پاکستان دے ٹیکسی ڈرائیور دبئی وچ او دی ٹیکسی 50 لاکھ درہم کوئی عربی بھول گیا اونے 8 دن لا کے لب کے اونوں پیسے اپڑائے انہیں ایوارڈ دیتا ایوارڈ لے کے اس پاکستانی ڈرائیور نے چم کیا کیا کہ 22 کروڑ غیرت مند قوم دے نائیں انہیں کیا میں پیسے رکھ لیں دا تو انہوں پتہ بھی کوئی نہیں سی لیکن میں حق حلال دی کمائی نال مزدوری کر کے اپنے بچے پالیں میں پاکستانی غیرت مند مسلمانہ میں بیمان نہیں میں نو پتہ ہے میری ماں نے میں نو لوری محمد عربی دی دین تے دے کے غیرت مند بنا رہا جی ایک ٹیکسی ڈرائیور 22 کروڑ دا صرف فخر نال اچا کر سکدا ہے خدا دی قسم ہے میاں نواز شریف اللہ نے جنی تینوں عزت دیتی ہے نا پاکستان دی تاریخ کسے نے دیتی خدا دی قسم تو اپنے فیکٹری دے منشی نو صدر بنایا رفیق تارڈ نو اصل ٹسٹ مس نہیں ہو سکتا تینوں اللہ نے عزت دیتی ہے جو مرضی کر تو دئی بھلیاں دی ریڑی لاون والے نو صدر بنایا اسا کہ اللہ نے تینوں پاور دیتی ہے جی میں مرضی کر ہویا کہ نہیں تو اس فیصل ہوتے سندھ اندر ایک بستر مرگ کے پیو بندے نو ٹوٹیاں لگی ہوئی آن تو نالے کو نو ٹوٹی گورنر ہی لا دیتی پیا پیا مر گیا اصلا ٹس تو مس نہیں ہوئے لیکن تینو پتہ نہیں جدو تو مصطفیٰ دے نوکر نو سمجھے نا بھئی نا بریلویاں سنیاں دا کون ہے انہ دے پیر تے انہ دے مولوی تے ساڈے مچھندر نے جدو تو مصطفیٰ دے نوکر دے خون نال تو اپنے ناپاک وجود نو تو جدو گھٹیا ارادے نال اونوں تختہ دار تے لٹکا جائے خدا دی قسم ہن ویکھ اجے دوجا عرس نہیں گزرا تے پہلے تو پوچھنا پھردا مجھے کیوں نکالا اور میری گل لکھ لے قسم رب کعبہ دی غازی ممتاز دے تریجے عرس تو پہلے جو تو قوم کول اپنا نام نہ پوچھے تے مینوں غوث دا ملنگ نہ اس واسطے نبی دے غلاموں اسا آکھنے آ عالم کفر دے سامنے اکھ وچ پاؤ اکھ سانو بھی پتہ لگ گیا سا اسا نعرے لاندے اسا موڈے تے چک کے تہاڈا جلوس کڈ دے ہیں یہ پتہ ہوندا سعودیہ دی نقل نہ کرو بے غیرت نے 40 ملکاں دے حکمراناں نو سدیا انہاں نے تے ٹرمپ دی صدارت کرائی جیڑا عرب دا حاکم فلسطین دی دھی دے پریشان ہون تے نہ روے برما دی آواز جنو تڑپاوے نا جنو فلسطین دی بیٹی نہ اٹھاوے جنو کشمیر دی بیٹی نہ اٹھاوے او پھر حاکم نو اللہ ابدی موت دے دے وے اللہ اس قوم غیرت مند حاکم عطا فرمائے میرے کریم آقا علیہ السلام دے پیارے غلامو آو ذرا اس ماحول تے غور کریے سانو اس لئی انہاں نال گلائے اساں نے پارلیمنٹ تے بیٹھے ہو تے نورانی بن جاؤ سینٹ تے بیٹھے ہو تے نیازی بن جاؤ اسمبلیاں وچ بیٹھے ہو تے مصطفیٰ دی عزت دے چوکیدار بن جاؤ عالم کفر دی اکھ چک پا کے آکھو سڈا جینا وی نبی لئیے مرنا وی نبی لئیے اچھا سائنس کی آکھ دیئے سپیس اور ٹائم دو چیزیں کنٹرول ہو جان سائنس عروج تے پہنچے گی اجے نہیں ہوئیاں لیکن 1400 سال پہلے میرے نبی نے دوواں چیزاں نو کنٹرول کر کے دس چھڈی ہے
اجے سائنس کمال تے نہیں پہنچی میرے نبی نے سپیس اور ٹائم نو کنٹرول کیتا سجن آندے نے ممکن نہیں ہے میں کہ آ ذرا قرآن تو پوچھ لینے آ اللہ چاہے تے نظام بلکہ لاز آف نیچر دے حوالے نال سائنس جانا بھی آکھیا جیڑا رب نظام ہے شمس و قمر دا مالک ہے او روکن دا بھی مالک ہے جنہیں بنائیے او سسٹم جام دی کر سکتا ہے It is an unwarranted idealism and optimism which found the course of nature so why should that any change in it must be regarded as incredible نظام ہے شمس و قمر اے سسٹم اف کائنات دا نظام رب دے ہاتھ چے اگر اصحاب کاف لئیو سورج دا روٹ چینج کر سکتا ہے تو اپنے یار لئی نظام معطل نہیں کر سکتا او اللہ دے قرآن پوچھنے ہاں قرآن دے او کلذی مر علی قریۃ بغی خاویۃ علی عروشہا قال ان یحیی ہذہ اللہ بعد موتہا فاماتہ اللہ مئۃ عام ثم بعث قال کم لبثت قال لبثت یوما او بعد یوم قال بل لبثت مئة عام فانظر الى طعامك وشرابك لم يتسنى فانظر الى حمارك فلنجعلك آية للناس فانظر الى العظام كيف ننشزها ثم نكسوها لحما اللہ دا نبی عزیر علیہ السلام ایک بستی تو گزرے بستی اجڑی ہوئی نظر آئی ہر شے اجڑی ہوئی نظر آئی اللہ دے نبی نے ویکھیا اللہ اجڑیاں نو وساون والا تو ہے آبادیاں کرن والا تو ہے ظالم بخت نظر نے اجاڑی آئے اللہ کیویں آباد کرے گا کیویں وساوے گا فرمایا بیٹھے اللہ دا نبی چلدیاں رکے دے رک کے بیٹھے نے بیٹھے سکینہ نازل ہوئی اللہ دا نبی لیٹ گیا جدو لیٹیا اللہ نے روح قبضت فرما لئی سو سال نبی ستا سو سال نبی ستا سو سال بعد اللہ نے روح دوبارہ لٹائی ہے قرآن آدھا پوچھے آدھا ساں کتنی دیر ستا ہے نبی آدھا یومن او بعد یوم ایک دن یا اس تو زیادہ ستا سو سال وال بھی نہیں بکھرے ستا سو سال کپڑا میلا نہیں ہولا ستا سو سال کپڑیاں تے وٹ نہیں پہ ستا سو سال پریشان نہیں ہولا ستا سو سال وجود تے تھکاوٹ تاری نہیں ہوئی کتنی دیر ستا ہے سو سال سوون والا دے ایک دن یا اس تو زیادہ اللہ نے فرمایا ذرا ویکھ لے فانظر الی طعامک و شرابک لم یتسنی اپنا کھانا ویکھ اپنا پینا ویکھ آندا جدو کھانا ویکھیا تے ترو تازہ پانی ویکھیا تے فریش ہن سوچ لے سو سال گزر گئے نبی دے پانی نہیں بدلیا سو سال گزر گئے کھانا باسی نہیں ہویا یا اللہ راز کی ہے فرمایا نبی دا ہاتھ کھانے نو لگیا سی لب پانی نو لگے سن لباں تے ہتھاں دی برکت نال کھانا باسی نہیں ہویا او چدو عزیر دے ہاتھ دی تے لب دی اے برکت اے پھر میرے محمد عربی دا کی عالم ہوے گا پھر کیوں نہ کیے سب سے اعلیٰ ہمارا لب خلق سے اولیاء اولیاء سے رسول اور رسول سے اعلیٰ ہمارا لب اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا اچھا خود ویکھو اگر اس مہین دی ایڑی لگے 4000 سال تو ذائقہ نہ بدلے ہولی بولو پھر ہولی بولو اچھا سانو تبرکات تے کوسن والے گالم گلوچ کرن والے روکن والے بڈڑے بڈڑے بابے ویکھے میں 10-10 ریال 50-50 بنگالیاں نو دے کے ترے ترے بوتلاں لدی پھر دیوں نے
میں کہ بابا یہ کی ہے کہ پانی، میں کہ گھر کوئی نہیں ہے کہ، میں کہ جڑا تیرے نلکے تو نکلدا ہے وہ رب دا نہیں؟ آ کہ ہاں، تے میں کہ یہ بھی تو رب دا ہے، آندے اینوں ایڑیاں لگیاں نے، میں کہ بابا تبرک ہے تبرک، کہ ہاں اسماعیل کی اڑی لگی ہے، میں کہا وڈ کے مرنی اسماعیل پاک دی اڑی لگے تے اڑی برکت تے حسنین دے نانے دی اڑی لگے، پھر ہولی بولو ہولی ہولی بولو میرے نبی دے پیارے غلامو، اچھا ذائقہ نہیں بدلیا، پانی کھانا نہیں بدلیا نبی دا، اگو ویکھو قرآن دا انداز، اور تیرا سچا تے حقیقت والا حسین مذہب، اللہ فرمایا محبوب تیرا کھانا پانی انجی ہے، ہن ذرا اپنے کھوتے نو ویکھ، گدے نو ویکھ، ونزور الہ حمارک، اپنا کھوتا ویکھ الہ حمارک، ہائے ہائے، ولنجعلک آیت للناس، کھانا تیرے لئی، پینا تیرے لئی، کھوتا لوگاں لئی، کھانا پینا تیرے لئیے، کھوتا لوگاں لئی نشانیے، مر گیا ہڈیاں گل گئیاں، گوشت ہے ہی نہیں، کھوتا مریا، کھوتا مریا کون؟ ہولی ہولی بولو، مریا کون؟ پھر بولو، ہڈیاں کی دیاں گلیاں جسم کی دا، بابا جی کھوتا کھوتا مری گئی، نبی دا تے پانی نہیں بدلیا، نبی دا تے کھانے دا ذائقہ نہیں بدلیا، مولوی جی کھوتا مرے ہے، کھوتا کھوتا مرے تے قرآن دا بلے نجعلک آیت للناس، یہ نشانی لوگاں لئیے، مومناں لئی پانی، مومناں لئی نشانی کھانا، بندیاں لئی کھوتا، لیکن اگو پھر ویکھ اللہ دے نبی دی شان، قرآن دا ونظر، ہن رکھ پھر نظر، الالعظام کیف ننشزھا ثم نکسوھا لحما، تو نظر رکھ، تیری نظر نال ویکھی ہڈیاں جوڑدا کنجا، اُتے گوشت جوڑدا کنجا، اے پیارے اللہ مارن والا وی تو ہے، چلاون والا وی تو ہے، فرمایا اسے لئی میں آکھ رہا نظر تو رکھ تاکہ میں دساں ماردا جلاندا میں، پر تیرے یار دے نظر دے وسیلے نال، نبی نے نظر رکھی کھوتا زندہ، نبی تشریف فرماؤ گدے تے، پنڈ پہنچے اپنے بچے پوتے پڑ پوتے پتراں دیاں چٹیاں داڑیاں، ابا کالی ویش، انہاں کیا کون آ گئے ہو؟ عزیر، انہاں کیا 100 سال ہو گئے، کوئی تے او کیویں؟ میں عزیر ہاں، اللہ دا نبی، میرے کول آسمانی کتاب، مینوں یاد ہے، سنو ہن تسی ویکھو، اللہ نے زمانہ سمیٹیا کدے لئی؟ باقیاں لئی نہیں، کائنات روکی کدے لئی؟ بولو اندلی، ذرا اچھی بولو، سسٹم جام کیتا نبی لئی، باقیاں لئی نہیں، نظام چلدا رہیا نبی لئی سمیٹ لیا گیا، بس مینو اتنا دس دے، جیڑا رب عزیر لئی 100 سال سسٹم جام کر دے وے، اجے بھی نہیں، اجے بھی نہیں، چلو میں گھور گل کر دینا، اللہ دا قرآن سورہ النمل فرمایا جڑا ملکہ سبا دا تخت چک کے لے آوے، کتنی دیر لاؤ گے؟ ایک بیلی آکھدا اے میری ڈکشنری وچ دیر کوئی نہیں، آئے گا کدوں نے کہ جاواں گا تے آواں گا، فرمایا کی کرے گا؟ انہیں آکھیا بس تساں نظر میرے تے رکھو، 1500 میل تو تخت، 80 گز لمبا، 40 گز چوڑا، 30 گز اچا، وحید الزمان اہل حدیث مولوی لکھدا ہے 700 صوفے لگے ہوئے سن، نشستاں
نبی دے نوکر نے انج کیتا چک کے نبی دے قدماں وچ رکھ دتا او کیڑا رب آصف بن برخی علی کائنات نو سمیٹ سکدا اے عزیر لئی سسٹم روک سکدا اے تے میرا محمد تے نبیاں دا امام اے پھر کیوں نہ آکھیے سب سے او لا اعلی ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولہا ہمارا نبی کون دیتا ہے دینے کو مجھاگیے کون دیتا ہے دینے کو مجھاگیے دین والاگ سچا ہمارا نبی اپنے مولا. اچھا پھر ویکھو ہن اللہ نے نظام جام کیتا سسٹم جام کیتا نبی ایک واری گئے آ سسٹم کے آئی روک ہن قتل و غارت دے باوجود سسٹم لڑائیاں دے باوجود سسٹم نہیں رکیا ہن جڑا آکھے نبی چلے گئے اون وقت وڈ کے مرنی اے سسٹم تیرے پیو لئی نہیں چل رہا اے جڑے نہیں چل رہے او ہے اقبال نے نسخہ دیتا مولوی نے پوری دیتی اندر خیمہ افلاک کا استادہ نبز ہستی تپشا مادہ او آخری گلتے تو اڈی سمکھناشی توجہ ہے اگلا مرحلہ ویکھو بلکہ جڑا میرے نبی دا معراج ادھے وچ ترہ چیزاں منہ دے بل ڈگ دیئن نمبر ون علم منہ دے بل عقل منہ دے بل نمبر دو سائنس منہ دے بل نمبر ترائے بد عقیدہ لوگ بولو منہ دے بل ڈگی ساری کائنات جڑے بد عقیدہ لوگ نے اور خود اندازہ کرو نبی دے پیارے غلام ہو اگلی گل جڑی میں عرض کرنا چاہنا بد عقیدہ لوگ کس انداز نال منہ دے بل ڈگے جبریل آئے بخاری آخد آسمان آسمان ولو جدو آمد ہوئی اللہ کیویں جاواں چھت چیر بخاری مسند احمد ابن حنبل سوراخ بخاری ہن دوواں کماں تے ویکھو نوریاں نو چیرن دی لوڑ نہیں نوری نو سوراخ دی لوڑ نوری تے نوری ہے یا اللہ چھت چیرے کیوں سوراخ کیوں کرے فرمایا دسنا ہے 600 نوری پراں دا مالک جبریل ایک پر نو جھٹکا دے وے کائنات دا نقشہ بدل دے وے اج حکم ہے پراں نو سکیڑدا جا اس نچے جا سوراخ تو گزر کے دس دے ملا نو ایتھے جبریل ہستی مٹا کے آندا تو کیڑے بھاگ دی بولی ہے یا اللہ پہنچ گیا اگلی گل بھی سنو اچھا اے اپنے حجرے چوں معراج کیوں نہیں ہویا اپنے گھروں معراج کیوں نہیں ہویا ام ہانی دے گھروں کیوں ہویا مفسرین نے کہ کیونکہ اس گھر دے کچھ اصول نے جڑے قانون نے قرآن نے بیان کیتے اچھی نہیں بولنا او دے حجرے تے باہر اچھی نہیں بولنا او دے حجرے دے بارو آواز نہیں دینی اج بیگانے گھر لیا کے سلا کے ایک تے بھینا دی شان ودھائی ہے قسم رب دی اس بھین نو پوچھ جی دے گھروں بھرا دولا بن کے نکلے چچا زاد ام خانی حضرت فاطمہ بنت اسد جیڑی ماں خدمت کرے نبی دی او دی تھی نو سلا سنج ملے کہ آمنا دا لال دولا بن کے او دے گھر اگی ہے او دے گھر اتری ہے کیڑی وڈی شان. اچھا اگلی گل جبریل سوراخ کر کے آئے اٹھانا کنجے آواز نہیں دینی کھاسی کھرا نکرنا کفوری لبیار دیا تلویاں تے رکھ
ਚੁੰਮਿਆ ਜਦੋਂ ਉੱਥੇ ਆਪਣਾ ਨਾਂ ਨਹੀਂ ਲੈਣਾ ਆਪਣਾ ਨਾਂ ਨਹੀਂ ਲੈਣਾ ਮੇਰੀ ਗੱਲ ਕਰਨੀ ਹੈ ਹੁਣ ਮੈਂ ਵੇਖਾਂਗਾ ਤੁਹਾਡੇ ਤੇ ਨੀਂਦ ਤਾਰੀ ਤੇ ਨਹੀਂ ਜਬਰੀਲ ਜੀ ਮੌਲਾ ਮੇਰੇ ਯਾਰ ਦੇ ਘਰ ਜਾ ਕੇ ਜਿਹੜਾ ਮੇਰੀ ਗੱਲ ਕਰੇ ਯਾਰ ਖੁਸ਼ ਹੁੰਦਾ ਹੈ ਮੇਰੇ ਘਰ ਜਿਹੜਾ ਯਾਰ ਦੀ ਗੱਲ ਕਰੇ ਮੈਂ ਖੁਸ਼ ਹੁੰਦਾ ਜਬਰੀਲ ਪੈਰ ਚੁੰਮੇ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਕੌਣ ਜਬਰੀਲ ਆਂਦਾ ਇਨ ਅੱਲਾ ਅਸਤਾ ਕ ਇਲਾ ਲਿਕਾਏ ਕ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਆਪਣਾ ਨਹੀਂ ਸੁਦੱਸਿਆ ਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਦੀਦਾਰ ਦਾ ਮੁਸਤਾਕ ਹੈ ਫਟ ਨਬੀ ਉੱਠੇ ਚਲੀਏ ਆਖੇ ਨਹੀਂ ਹੈ ਜੇ ਨਹੀਂ ਮੈਂ ਆਪਣੀਆਂ ਪੂਰੀਆਂ ਖਿਦਮਤਾਂ ਕਰਨੀਆਂ ਸੀਨਾ ਚਾਪ ਕਰਨਾ ਦਿਲ ਮੁਬਾਰਕ ਨਿਕਾਲਣਾ ਪੂਰਾ ਵਿਖਾਣਾ ਹਜ਼ੂਰ ਤੁਹਾਡੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਸਾਰਾ ਕੁਝ ਕੀਤਾ ਸਵਾਰੀ ਪੇਸ਼ ਕੀਤੀ ਬਿਠਾਇਆ ਸਵਾਰੀ ਤੁਰੀ ਹੁਣ ਅਗਲੀ ਗੱਲ ਸੁਣੋ ਸਵਾਰੀ ਜਦੋਂ ਤੁਰੀ ਜਬਰੀਲ ਨਾਲ ਹਜ਼ੂਰ ਦੇ ਅੱਗੋਂ ਤੁਰਦਿਆਂ ਤੁਰਦਿਆਂ ਆ ਗਈ ਇੱਕ ਥਾਂ ਜਿੱਥੇ ਸੀ ਕਬਰ ਹੁਣ ਮੈਂ ਕਸਮ ਰੱਬ ਦੀ ਸਿੱਧੀ ਨਹੀਂ ਮਸਲਾ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਪੁੱਛਦਾ ਸੋ ਕੇ ਦੱਸੋ ਜਾਂ ਜਾਗ ਕੇ ਅੱਗੋਂ ਆ ਗਈ ਕਬਰ ਮੈਂ ਜਿਤਨੀ ਤਾਰੀਖ ਪੜ੍ਹੀ ਹੈ ਜ਼ਿਆਦਾ ਨਹੀਂ 6-7 ਲੱਖ ਤੱਕ ਆਦੀ ਸਰਕਾਰ ਦੀ ਪੜ੍ਹਨ ਦਾ ਇਜਾਜ਼ ਹਾਸਿਲ ਕੀਤਾ ਮੈਨੂੰ ਕਿਤੇ ਨਹੀਂ ਗੱਲ ਮਿਲੀ ਨਬੀ ਨੂੰ ਜਬਰੀਲ ਹਜ਼ੂਰ ਰੁਕੋ ਅੱਗੋਂ ਕਬਰ ਜੇ ਹਜ਼ੂਰ ਕਬਰਾਂ ਤੇ ਜਾਣਾ ਹਰਾਮ ਹੈ ਹਜ਼ੂਰ ਜੇ ਤੁਸੀਂ ਕਬਰ ਤੇ ਟੁਰ ਗਏ ਉਮਤ ਕਿਆਮਤ ਤੱਕ ਰੁਕ ਨਹੀਂ ਸਕੇਗੀ ਕਬਰਾਂ ਤੇ ਨਾ ਜਾਓ ਜਬਰੀਲ ਡੱਕਿਆ ਨਹੀਂ ਨਬੀ ਰੁਕੇ ਨਹੀਂ ਸਿੱਧੇ ਕਬਰ ਤੇ ਗਏ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾ ਰਹੀ ਤੋ ਵਫੀ ਰਿਵਾਇਤ ਤੇ ਹੱਦਾ ਮਰਰ ਤੋ ਰਹੀ ਤੋ ਮਰਰ ਤੋ ਰਹੀ ਤੋ ਮਰਰ ਤੋ ਰਾਈ ਤੋ ਵਫੀ ਰਿਵਾਇਤ ਹੱਦਾਬ ਮਰਰ ਤੋ ਹਜ਼ੂਰ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਵੇਖਿਆ ਮੂਸਾ ਅਲੈਹ ਸਲਾਮ ਨੂੰ ਕਸੀਬ ਅਹਮਰ ਕੋਲੋਂ ਕਬਰ ਦੇ ਵਿੱਚ ਖੜੇ ਹੋ ਕੇ ਨਮਾਜ਼ ਪੈ ਪੜਦੇ ਸਨ ਅੱਛਾ ਤੁਸੀਂ ਦੱਸੋ ਇਹ ਨਬੀ ਕਬਰ ਦੇ ਉੱਤੇ ਪਹੁੰਚ ਗਏ ਮੂਸਾ ਪਾਕ ਕਿੱਥੇ ਸਨ ਕਬਰ ਦੇ ਬੋਲੋ ਵਿੱਚ ਉੱਤੇ ਕੀ ਸੀ ਮੱਟੀ ਕਿਤਨੇ 100 ਸਾਲ ਗੁਜ਼ਰੇ ਸਨ ਸਿਰਫ 2200 ਸਾਲ ਕਿਤਨੇ ਫਿਰ ਬੋਲੋ 2200 ਸਾਲ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਆਇਆ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਵੇਖਿਆ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿਆਰਤ ਕੀਤੀ ਪੀਰ ਸੈਫੁੱਲਾ ਸਾਹਿਬ ਹੋਣ ਸਾਹਿਬਜ਼ਾਦਾ ਜੁਨੈਦ ਸਾਹਿਬ ਹੋਣ ਇਹ ਲੱਖਾਂ 'ਚ ਬੈਠੇ ਹੋਣਗੇ ਤੇ ਮੈਂ ਕਹਾਂਗਾ ਇਹ ਸਾਹਿਬਜ਼ਾਦਾ ਸਾਹਿਬ ਨੇ ਸੈਫੀ ਸਾਹਿਬ ਨੇ ਇਹ ਜਨਾਬ ਸ਼ੇਖ ਸਾਹਿਬ ਨੇ ਲੱਖਾਂ ਹਜ਼ਾਰਾਂ 'ਚ ਵੀ ਮੈਂ ਪਹਿਚਾਣ ਲਵਾਂਗਾ ਜੇ ਇਹਨਾਂ ਦੇ ਮੇਰਾ ਜ਼ਮਾਨਾ ਇੱਕ ਨਾ ਹੋਵੇ ਇਲਾਕਾ ਇੱਕ ਨਾ ਹੋਵੇ ਅਸੀਂ ਮਿਲੇ ਨਾ ਹੋਵੀਏ ਹੁਣ ਤੁਸੀਂ ਦੱਸੋ ਬਈ ਜਬਰੀਲ ਨੂੰ ਇਹ ਨਬੀ ਪੁੱਛਿਆ ਬਈ ਦੱਸਾਂ ਯਾਰ ਬੰਦਾ ਮੈਂ ਵੇਖ ਲਿਆ ਨਬੂਬਤ ਦੀਆਂ ਨਜ਼ਰਾਂ ਨਾਲ ਪਤਾ ਨਹੀਂ ਬੰਦਾ ਕਿਹੜਾ ਜਬਰੀਲ ਆਂਦੇ ਹਜ਼ੂਰ ਜਿਹੜੀ ਤੁਸੀਂ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਦੇ ਰਹੇ ਹੋ ਲੱਗਦਾ ਮੂਸਾ ਹੋਣਗੇ ਜੇ ਇੰਜ ਆਖਿਆ ਤਾਂ ਸਾਨੂੰ ਦੀਨ ਫਿਰ ਸਿਖਾਓ ਹਜ਼ੂਰ ਪੁੱਛਿਆ ਨਹੀਂ ਹਜ਼ੂਰ ਨੇ ਦੱਸਿਆ ਅਗਲੀ ਗੱਲ ਸੁਣ ਲਓ ਤੇਰੇ ਅਕੀਦੇ ਦਾ ਫੁੱਲ ਮੇਰਾ ਨਬੀ ਜੇ 2200 ਸਾਲ ਪਹਿਲੇ ਵਾਲੇ ਮੂਸਾ ਨੂੰ ਜਾਣ ਲੈਂਦੇ ਨੇ ਤੇ 1400 ਸਾਲ ਬਾਅਦ ਵਾਲੇ ਉਮਤੀ ਨੂੰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਜਾਣਦੇ ਵਾਲੇ ਉਮਤੀ ਨੂੰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਜਾਣਦੇ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਮੂਸਾ ਨੂੰ ਵੇਖਿਆ ਕਬਰ 'ਚ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦੇ ਸਨ ਉਲਮਾ ਨੇ ਆਖਿਆ ਨਮਾਜ਼ ਕੀ ਸੀ ਸੱਲੀ ਦਾ ਮਤਲਬ ਦਰੂਦ ਵੀ ਹੈ ਮੂਸਾ ਪਾਕ ਜਦੋਂ ਸੁਣਿਆ ਨਾ ਐਲਾਨ ਤੇ ਹੋ ਚੁੱਕਿਆ ਸੀ ਹਜ਼ਰਾਤ ਬੈਤੁਲ ਮਕਦਸ ਆ ਜਾਓ ਅੰਬਿਆ ਐਲਾਨ ਹੋ ਚੁੱਕਿਆ ਸੀ ਸਾਰੇ ਜਮਾ ਰਾਸਤੇ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਵੀ ਪਤਾ ਸੀ ਲੇਕਿਨ ਮੂਸਾ ਪਾਕ ਜਾਣਦੇ ਸਨ ਕਿ ਨਬੀ ਨੂੰ ਨੇੜੇ ਕਰਨ ਦਾ ਤੇ ਨਬੀ ਦੇ ਨੇੜੇ ਹੋਣ ਦਾ ਤਰੀਕਾ ਦਰੂਦ ਹੈ ਦਰੂਦ ਪੜ੍ਹ ਲਈਏ ਸ਼ਾਇਦ ਸੱਜਣ ਰੋਖੀ ਮੋੜ ਲਵੇ ਮੂਸਾ ਪਾਕ ਨੇ ਦਰੂਦ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਸਰਕਾਰ ਨੇ ਰੂਟ ਹੀ ਹੋਈ ਬਣਾ ਲਿਆ ਜੇ ਚਾਹਨਾ ਨਾ ਕਿ ਰੂਟ ਤੇਰਾ ਹੋ ਜਾਏ ਦਰੂਦ ਪੜ੍ਹ ਜਾਂ ਸੱਜ ਲੈਣਗੇ ਜਾਂ ਰੂਟ ਬਣਾ ਲੈਣਗੇ ਮੂਸਾ ਨੇ ਦਰੂਦ ਪੜਿਆ ਸਰਕਾਰ ਆ ਗਏ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਵੇਖਿਆ ਮੂਸਾ ਪਾਕ ਨੂੰ ਕਬਰ 'ਚ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਰਹੇ ਸਨ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬੈਤੁਲ ਮਕਦਸ ਗਏ ਉੱਥੇ ਜਬਰੀਲ ਸਵਾਰੀ ਬੰਨੀ ਅਜ਼ਾਨ ਦਿੱਤੀ ਨਮਾਜ਼ ਦਾ ਟਾਈਮ ਹੋਇਆ ਜਮਾਤ ਦਾ ਟਾਈਮ ਹੋਇਆ ਤੇ ਜਮਾਤ ਕਰਾਉਣ ਲਈ ਹੁਣ ਕਿਹਦੀ ਜ਼ਰੂਰਤ ਸੀ ਤੇ ਮਸੀਤੇ ਇਮਾਮ ਹੀ ਨਾ ਹੋਵੇ ਫਿਰ ਮਸਲਾ ਕੀ ਹੈ
حضرات نماز دا ٹائم ہے کون پڑھائے گا؟ علماء دے حافظ پڑھائے گا. حافظ تواڈے تو حافظ کنے نے؟ ساری مسجد دی ہتھ کھڑا کرے حافظاں دی پھر انہاں کہ ہن دسو سارے حافظ جے مہاجرین مسجد وچ نماز دا ٹائم کون پڑھاوے؟ حافظ. تواڈے تو حافظ کنے؟ سارے حافظ. ہن دسو استاد جی انہاں کہ قاری پڑھاوے. قاری کنے؟ سارے قاری. ہن کون پڑھاوے؟ عالم. عالم کنے؟ سارے یا عالم. ہن کون پڑھاوے؟ اکے سید. سید کنے؟ سارے سید. ہن کون پڑھاوے؟ جڑا سارے تو سونے. سونے کیڑے؟ سارے سونے. ان کے ہن کون پڑھاوے؟ جڑا سارے تو وڈا ہے. وڈے کیڑے؟ یہ مسئلہ بیت المقدس پیش آیا. سارے سید، سارے سونے، سارے وڈے، سارے آلہ. جبریل ہاتھ پکڑ کے آکے حضور اج وڈے بھی تسی ہو، سونے بھی تسی ہو، آلہ بھی تسی ہو، آلہ بھی تسی. معراج دی شب وچ اقصا دے جدا یوسف بن چن آ بیٹھے کنکی بگرے والا کو اکھدار کجل دی پا بیٹھے او سمجھ آیا مصر بیٹھا ان مصری ہاتھ کپوا بیٹھے لجپال زفر جدا اقصا آئے مو یوسف انگلیاں پا بیٹھے. میرے نبی دے پیارے غلاموں حضور سارے تو آلہ تے عرفہ تے اکمل. حضور فرماندے پھر معراج دا جشن ہویا نبیاں تقریراں کیتیاں میری تقریر ہوئی میں آکھیا اللہ نے مینوں عظمتاں دتیاں جیڑیاں شاناں نبیاں نوں دتیاں سب تو بڑی بات ہے اللہ نے مینوں خاتم بھی بنایا تے اللہ نے مینوں ساری کائنات تو اول بھی بنایا تے آخر بھی بنایا. میں تقریر مکائی تے میرا دادا کھڑا ہو گیا ابراہیم پاک انہاں کہ سارے نبیاں نوں سلام میرے پوترے دی بلے بلے میرے پوترے دی بلے بلے سارے دا امام ہے. حضور دی عزت تے عظمت تے رفعت رب نے کائنات کو سب کو بلند کر کے دسیا قیامت تک یونین کونسل دے نمائندے ہون گے قیامت تک تحصیلاں دے نمائندے ضلعیاں دے صوبیاں دے قوماں دے لیکن میرا نبی ساری انسانیت دا نمائندہ بن کے رب کول گیا ساری انسانیت دا نمائندہ ساری انسانیت دا نمائندہ بن کے رب دی بارگاہ وچ گیا او دی بارگاہ وچ روزے تے نمازاں لے کے خوش خوش آئے ابو موسیٰ پاک کھڑے سن خوش بھو آکے ہوواں کیوں نہ اللہ نے ایڈا کرم کیتے چھ مہینے دے تو روزے دیتے بجا نمازاں میری امت نو تے گناہ کرن دی ویلی نہیں لبنی کنیاں نمازاں تے روزے انہاں نو تے گناہ دا موقع نہیں لبنا. جبری حضرت موسیٰ پاک کہندے نے میں آزمائی بیٹھا حضور ایک گیڑا لاؤ تے مہربانی کرو کو گھٹ کراؤ فرمایا تو آکھاں تے کھڑ جانے حضور گئے اگو رب بھی پانچ گھٹائیاں پھر آئے انہاں کہ جناب ایک موڑ لاؤ پھر گئے کنیاں گھٹیاں تو سا ہولی بولو تھوڑا جا کنی واری گئے علماء نے آکھیا کیونکہ موسیٰ پاک نے دعائی نو واری منگی سی مینو دید کرا اللہ فرمایا تیری ساریاں قبول دعاواں پر مینو نہیں ویکھنا نمازاں میں پانچ دینی ہے دیکھ کے پجا گلا گا تو میرے ال گلیو مینو ویکھے گا تو اونوں ویکھی او مینو ویکھے گا تو اونوں ویکھی. اچھا مولوی رولا پائی پھر دل مولوی کیا نے او جناب حضور کو پتہ ہی نہیں تھا حضور کو پتا ہوتا پانچ لینی ہے تو پچاس لے کے کیوں آتے میں کہا وڈ کے مرنی چلو نبی نو تو نہیں پتا رب نو تو پتا ہے میں پانچ دینی ہے اس پنجا کیوں دیتیان پنجا اس لئے دیتیان کہ موسیٰ پاک نو کہتو ہے نو ویکھیو حالی بولو میں نو ویکھے گا. اگلی گل سنو کسی کول کو مہمان آوے نا میں تواڈے کول آیا بڑی محبت کیتی تساں تساں کسی کول جاؤ آپا کسی کول مہمان جائیے ایک واری جائیے سبحان اللہ دوئی واری جاتے کے بعد موڑ اگلا بھی پریشان آپ بھی گھر پر آئے ہیں نا پر آئے گھر بندہ تریجی واری جان لگیا شرم محسوس کر دے یہ ایک واری اپنے گھر جائیے ٹھیک پانچ منٹ بعد پھر اممہ کے گی بسم اللہ ٹھیک پانچ منٹ بعد مڑ جائیے اممہ کے گی ماشاءاللہ پھر پانچ منٹ جائیے ماں کے گی میرا لال میری جان میرا پتر
ہزار واری جائیے ماں خوش، اپنے گھر بندہ جنی واری آوے جاوے خوش ہوں دے، پرائے گھر بندہ دوجی واری نہیں جا سکتا۔ ربا کیا محبوبا، آندہ بھی رہے جاندہ بھی رہے، آندہ بھی رہے جاندہ بھی رہے، آندہ بھی رہے جاندہ بھی رہے۔ او ملہ نو پتا لگ جاوے رب دا تے گھاری کوئی نہیں، محمد اپنے گھرے آندہ بھی رہے جاندہ بھی رہے۔ وہی نامکان کے مکی ہوئے، سر عرش تخت نشین ہوئے، یہ نبی کا جن کا ہے وہ مقام، وہ خدا ہے جس کا مقام، وہ خدا ہے جس کا مقام، وہ خدا ہے جس کا مقام۔ وہ میرا نبی ہے، سلامت سلامت رہنو ماما، جنہاں دیا لوریاں وچ اج وی درود و سلام کے معصوم بچے سینے دا تل لا کے سرکار دا نعرہ لاندے نے۔ اس لئی اس معاشرے وچ اجے مردہ نہیں ہویا معاشرہ، بیمار ضرور ہے، بیمار معاشرے دا علاج ہے یہ۔ مہاجرین مسجد والو، بزم بہار مدینہ والو، مرید کے والو، پیراں والے ہو، سنیو، سیفیو، چشتیو، نقشبندیو، الویو، درویشو، صوفیو، تو اڈیاں ماماں نو لکھا سلام، جنہاں لوریاں وچ پاک عقیدہ دتا ہے، تے عقیدے نو اپنی نسلاں وچ منتقل کرو۔ قسم رب کعبہ دی، اساں جامد الفکر نہیں، اساں راسخ الفکراں، اساں شدت پسند نہیں، اساں نیا اختلاف رکھو ایک دوجے نال، لیکن جس اختلاف وچ نبی دی شان گھٹ ہوئے، اس نقطے تے وی لعنت، اس نظر تے وی لعنت، اس فکر تے وی لعنت، اس ماں تے وی لعنت۔ جس فکر دے اندر تنگی ہوئے، اختلاف رکھو امت دے وچ رحمت ہے، لیکن او اختلاف جیدے نال نبی دی شان تے عظمت ودھدی نظر آوے۔ مولوی تیرا ہوئے یا بیگانہ، جیدی تقریر تے گفتگو نال نبی دی عشق محبت دی شمع نہ جلے، او راہ چھوڑ دے، ایریا چھوڑ دے، او دی سنگت چھوڑ دے، اس نال جڑ جی دے گفتگو دے وچوں، جی دی صحبت تے قربت وچوں نبی دی عظمت تے شان ملے، ورنہ تیریاں میریاں نسلاں برباد کرے گا او ظالم بدماش، جیڑا شب و روز ایسی فکر تقسیم کر رہے ہیں۔ آؤ اپنی نسل نو دسیے، مصطفیٰ جی اللہ نے کائنات کوئی شان شخصیت نہیں پیدا کی تھی، اے دے لئی کائنات بنائیے۔ جدو اے فکر ساری نسل اچ منتقل ہو گئی، قسم رب کعبہ دی، پھر زمین سونا اگلے گی، آسمان رحمتاں دے بدل برسائے گا، ماں باپ دا سایہ دراز ہوئے گا، بیٹیاں بہناں ماواں دی شرم و حیا تقدس مضبوط ہوئے گا۔ اللہ سب نو عزتاں برکتاں نال سرفراز رکھے، حضور دے معراج دا صدقہ سانو اور ساری نسلاں نو قیامت تک دین دی روشنی، نبی دی غلامی، حضور دے ناموس تے مرن دا جذبہ نصیب فرماوا، مرن دا جذبہ نصیب فرماوا، مرن دا جذبہ نصیب فرماوا۔ مصطفیٰ جانِ رحمت تیلا ہوں سلام، شمعِ بزمِ ہدایت پیلا ہوں سلام، شمعِ بزمِ ہدایت پیلا ہوں سلام، شبِ اسرا سلام، مصطفیٰ جانِ رحمت تیلا ہوں سلام، شمعِ بزمِ ہدایت تیلا یا الٰہی، صدقہِ ذکرِ رسول یہ سلامِ عاجزانہ ہو قبول۔ اللہم صلی وسلم علی سیدنا و نبینا و مولانا محمد و بارک وسلم علیہ الہ العالمین۔ ساڑے مختصر جی حاضری نو اپنی بلند بارگاہ وچ قبول و منظور فرمانا۔ حضور نبی کریم رؤوف الرحیم ہادی برحق ساڑیاں جاناں دے مالک،
ساڑھے ایمانہ دے وارث شہن شاہ کل عالم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ مدینہ طیبہ گنبد خضرہ شریف سے پیش کر دیں قبول و منظور فرمانا. آپ دے توسل پاک دے نال آپ دی آل اولاد پاک ازواج مطہرات صحابہ صحابیات احد بدر بیت الرضوان کربلا معلی بارہ امام صحابہ صفحہ عشرہ مبشرہ حضرت آدم ابوالبشرۃ اللہ کے نبی پاک تک جتنے بھی ستودہ گرو انبیاء سب دی بارگاہ عالیہ اچ پیش کر دیں قبول و منظور فرمانا. جمیع سلاسل دے فقراء دی بارگاہ عالیہ اچ پیش کر دیں قبول و منظور فرمانا. حاضرین مجلس دے دادکیاں چو حقدار نانکیاں چو حقدار جو دنیا فانی تو رخصت ہو چکے سب دے ارواح نو پیش کر دیں قبول و منظور فرمانا. مصدر کرم مخزن نام قبلہ عالم حضرت صاحب جی پاک قبلہ عامہ جی پاک حضور سیدی سندی آقا نعمت قبلہ حضرت صاحب دی بارگاہ اچ پیش کر دیں قبول و منظور فرمانا. بار علاج انہوں کا کوئی بھی ہاتھ اٹھانے والا نہیں اور حقدار نے انہوں کے ارواح نو پیش کر دیا قبول و منظور فرمانا. بار علاج اس محفل پاک نو ساڑے سب واسطے ذریعہ نجات بنانا. ساڑے ماضی دے عمدن صاحبن صغیر و کبیر معاف فرمانا. آل و مستقبل چ اپنی توفیق کاملہ نال صراط مستقیم تے زندگی بسر کرنے دی توفیق عطم عطا فرمانا. زندہ رکھنا اپنی رضا تے, موت دینا اپنی رضا تے, کل قیامت والے دن قبراں چوٹھی آپ صلی اللہ علیہ وسلم دی شفاعت کبرا نصیب فرمانا. آپ دے خوبصورت اور نورانی جھنڈے تلے جگہ عطا فرمانا. ساڑا سب دا حشر و نشر نبی پاک دے نورانی اور پیارے قدمین شریفین وچ فرمانا. جتنے بھی دوست آئے نے آ کے چلے گئے آنے دا ارادہ رکھ دے سن نہیں پہنچ سکے سب تہاڈی بارگاہ وچ حاضر نے سب تے نگاہ کرم فرمانا. تمام دوستاں دے اڑے کم حل فرمانا, رکے کم جاری فرمانا, تنگ دستیاں نو خوشحالی نال بدلنا, قرضے نو ادائیگی نال بدلنا, دل اور جسم دیاں بیماریاں نو شفائے کلی عطا فرمانا. بار الہ محمد اکرم انہاں دے روح نو پیش کر دیں قبول و منظور فرمانا. پیر سید ملنگ حسین شاہ صاحب بہت علیل نے اللہ کریم نبی کل جہاں صلی اللہ علیہ وسلم دے غسل صحت دے قطرات دے صدقے انہاں نو شفائے کلی عطا فرمانا. بار الہ ساڈے سب تے نگاہ کرم فرمانا. خدایا بحق بنی فاطمہ کے برکول ایمہ کنی خاتمہ, اگر دعوت امرت کنی ور قبول, منو دست دامان آل رسول, ہما کار دنیا ہما کار دی, سپردم خدایا بتو بل یقین, شنیدم قدر روز امی تو بیم, بدارا بنے کا ببخشت کریم, چباشند مشتے گدایان خیل کے مہمان دار السلام التفیل, وافب دو امرین اللہ ان اللہ بصیر بالعباد, صلی اللہ علی حبیبہ محمد و آلہ وصحبہ اجمعین برحمت.